सीता जगी परवानाए सीता जगी परवानाए बाबाए सहरा दा हसनैन दा नाना बाबा सहरा दा हसनैन दा नाना रब शाना वाला रब शाना वाला जिन्ने सानू रब दसिया सोना कमली वाला हाथ चुक के रखा तो सुभान अल्लाह जिन्ने सानू रब दसिया सोना कमली वाला अरबी सुल्तान आया अरबी सुल्तान आया अरबी सुल्तान आया अरबी सुल्तान आया उच्चियां ते नीवियां दे सब फर्क मिटान आया उच्चियां ते नीवियां दे सब फर्क मिटान आया कोई सरगी दा तारा है कोई सरगी दा तारा है कोई सरगी दा तारा है एक हाथ छो के सब ने कहना है कमली वालने आ सानो तेरा सहारा है कमली वालने आ सानो तेरा सहारा है उनका मंगता जो मंगता नहीं होने देते मिलके जरा उनका मंगता हो जो मंगता नहीं होने देते एक बार सारे कह दो जो मंगता है उनका मंगता हो जो मंगता देते उनका मंगता हो जो मंगता नहीं होने देते उनका मंगता हो जो मंगता नहीं होने देते मेरे आका हमें रुसवा नहीं होने देते जरा मिलके कहिए मेरे आका हमें रुसवा नहीं होने देते
میرے ہر ایپ کی کرتے ہیں وہ پردہ پوشی، میرے ہر ایپ کی کرتے ہیں وہ پردہ پوشی۔ جدہ یقین ہے ہاتھ چھوکے ذرا، میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتے انشاءاللہ قیامت والے دن بھی۔ ہاتھ چھوکے سارے کہہ دو، میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں مجھے، اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں مجھے۔ جرا حضور دے ٹکڑیاں تے پلدا ہے، وہ کہندا ہے ہاتھ چوکے، مجھ کو محتاج کسی کا نہیں ہونے دیتے، مجھ کو محتاج کسی کا نہیں ہونے دیتے۔ ذرا مل کے کہیے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ بولو سبحان اللہ، اونچی بولو سبحان اللہ۔ سنیے، ہے یقین اپنا خبر میں وہ تیری، جدہ یقین ہے حضور نے دی قبر سے تشریف لے کے آنا ہے، ہاتھ چھوکے بولے سبحان اللہ۔ ہے یقین اپنا کہ آئیں گے خبر میں وہ میری، اپنے نوکر کو دنیا تے بھی قبر چ بھی حشر چ بھی، اپنے نوکر کو وہ تنہا نہیں ہونے دیتے، اپنے نوکر کو وہ تنہا نہیں ہونے دیتے۔ جدوں دن حشر دے سوال ہونگے، ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے۔ جنہوں پنجابی پسند ہے ایک باری کہہ دے ذرا، جدوں دن حشر دے سوال ہونگے، مل کے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے۔ ذرا کہیے، ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے، ہمیں ساڈے آمنہ۔ میں گل کرنے لگا مناسب نہیں ہے، لیکن میں تمہیں دساں کہ میں ستا بھی نہیں ناشتہ بھی نہیں کیتا، ٹیل میں پورا لا رہا کیونکہ محفل میرے گھر دی ہے، محفل بڑیاں سن، اج پڑھنی ایک جگہ جا کے، لیکن شاید تسی کامیاب ہو گئے تو اگے میں پڑھاں گا، نہیں تو چھڈ دیاں گا۔
چھٹی کر دیں گے تو انہوں بھی چھٹی کرا دیں گے بولو ذرا سبحان اللہ سنیے تسی کھا پی کے آئے ہو میں واللہ بھائی اسٹیج رسول تے پتہ ہوتا ہے سنیے شعر سنیے جیڑے رہندے پڑھ دے درود نبی تے درود نبی تے درود والے ذرا بولو سبحان اللہ تاکہ میں نے پتہ لگے کہ پڑھنا ذرا ہاتھ بولو ذرا سبحان اللہ او چھیڑے رہندے پڑھ دے درود نبی تے چھیڑے رہندے پڑھ دے درود نبی تے انہاں واسطے کی ہے او جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے جنتاں چ ہاتھ چک کے سارے کہہ دو جن مصطفیٰ دے نال ہونا ہے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنت حضرت علامہ مولانا عمر شہزاد سلطانی صاحب ماشاءاللہ حضرت علامہ مولانا عمر شہزاد سلطانی صاحب تشریف لائے ان کی عطا کے رانیوں سے خوش آمدید اللہ تعالیٰ سلامت رکھے تمامی احباب بڑی محبت سے تشریف رکھے ماشاءاللہ جنہ دا انتظار سی وہ تشریف لائے نہیں انشاءاللہ میں جو حکم ہے انشاءاللہ میں وہ دے مطابق انشاءاللہ ایک باری کہو سبحان اللہ درود والے ہاتھ چھو کے بولو سبحان اللہ سنیے چھیڑے رہندے پڑھ دے درود نبی تے ہاتھ چھو کے سب نے کہنا ہے او جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے بس اسنا دیتے نشار پڑھ کے وہ چند اشعار کھڑی دیتا اجازت دے ایک شعر ایک انشاءاللہ اجازت جلدی نہ لی کہو سبحان اللہ اپو اپنی ساریاں پئی ہوے گی اپو اپنی ساریاں پئی ہوے گی پر اوتھے کی ہونا ہے مصطفیٰ نو تواڈے ہی خیال ہون گے سارے کہہ دو مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے اس پاس رحمت رسول ہوے گی رسول ہوے گی اس پاسے رحمت رسول ہوے گی اس پاسے رحمت رسول ہوے گی کیڑے پاسے تسی بھی کہنا ہے جیڑے پاسے فاطمہ دے نال ہون گے ہاتھ چک سارے کہہ دو جیڑے پاسے فاطمہ دے نال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے سانو بخشوان لئی خدا دے سامنے جرا اچھی بولے ہوئی بخشیا جائے سانو بخشوان لئی
خدا دے سامنے خدا دے سامنے او لوکو سانو بخشوان گئی خدا دے سامنے سانو بخشوان گئی خدا دے سامنے کنے سیداں دے سونے سونے لال ہون گے سیداں دے سونے سونے لال ہون گے ہم ساڈے آمنہ دے لال ہون گے سکا باغ ہویا مرساوا آوریا جد مالی صاحب دا نات یہ شعر ہے سنیے ذرا علماء تشریف فرمانے میں توڑے شعر انشاءاللہ جو سب پڑھاں گا انشاءاللہ سکا باغ ہویا مرساوا آوریا جد مالی او سکا باغ ہویا مری ساوا آوریا جد مالی تا پھل کڑن محمد بخشا ہر بوٹے ہر ڈالی کچھا رنگی لناری بادا سجدہ لیندہ لیندہ عشق تیرے دا اور رنگ محمد جیڑا چڑیا پھر نہیں لیندہ عشق تیرے دا اور رنگ محمد جیڑا چڑیا پھر نہیں لیندہ لکھاں پیری نو لگ دے کچھ ٹے جاندے کچھے جیڑے پک دے نال محمد سوئیوں کھاندے وٹے او جیڑے پک دے نال محمد سوئیوں کھاندے وٹے آرو دارو آرو دارو داخل منقام سوئے رنگ انارا جنہ باغاں دے عمر جنمالی اتے توتے کرن بہاراں ایک بلبل باغ اندر آلنا رہی سی بناندی ایک بلبل باغ اندر آلنا رہی سی بناندی ایک بلبل باغ اندر آلنا رہی سی بناندی ہجے نہیں چھڑیا ہجے نہیں چھڑیا او تور محمد اڑ گئی جے کرلان دی لوئے لوئے پڑھ لے کڑیے جو تد پانڈا پرنا شام پئی بن شام محمد کر جاندی میں ڈرنا اکھیاں میریاں
لگیاں اکھیاں میریاں تارے لگیاں اور راہ ویکھن سجن دا عاشق تے معشوق محمد نہیں محتاج کفن دا عاشق تے معشوق محمد نہیں محتاج کفن دا دیگر ہوئی شامہ پیاں پنچھی کران نو آئے او نہیں آندے آج پھر محمد موت جنوں لے جاوے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبراں بچھڑ جاندے نے او یاد جناں دے او روندے نی تک تک قبراں عملہ والے او لنگ لنگ جاندے غافل غوتے کھاندے او نہیں ڈب دے محمد بخشا کامل پیر جنا دے اور آخری دو اشعار سبحان اللہ کہہ دو ہووے نصیب شالا نبی دا کلمہ کہہ دو آمین ہووے نصیب شالا نبی دا کلمہ دین قبول محمد ہووے نصیب شالا نبی دا قدمہ دین قبول محمد لا الہ الا اللہ سب کہہ دو لا الہ الا اللہ لا الہ الا اللہ سچ رسول محمد مکتا اے محمد ٹھگ محمد اے محمد چورے اے محمد اور ٹھگ محمد اے محمد چورے فرماندے نے جس دا دنیا کلمہ پڑھ دی او محمد ہو رے اور جس دا دنیا کلمہ پڑھ دی او محمد ہو رے صدا بہار دوی اس باغے کدے خزانہ آوے ہون فیض ہزاراں لکھاں کروڑاں تائیں ہر پکھا پھل کھاوے نسد چنا دی سارے نماز پڑھیا کرو اللہ تعالیٰ صاحب نے نماز پڑھنے دی توفیق عطا فرمائے یہ صاحب آخری شعر لکھتے ہیں سنیے نسد چنا دی کیمیا ہووے نسد چنا دی کیمیا ہووے سونا کر دے وٹے عملانال نکھیڑے ہونے
کی سید کی چٹھے